محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا تتلی علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو بزرگوں احترام دے لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں دے بات ٹھیک ہے کہ حضرت شاہ صاحب والا بیان میں نہیں کر سکتا سواد نہیں آئے گا لیکن ثواب انشاءاللہ ضرور ملے گا کہ بھائی سواد نہیں آئے گا لیکن ثواب اللہ دی طرفوں انشاءاللہ ضرور ملے گا اگر نیت ثواب دی ہے تو پھر اللہ انشاءاللہ تیرا آنا بیٹھنا ضائع نہیں کرے گا تو آج دی مجلس دی اندر میں اس بات دا تذکرہ کرانگا کہ اللہ دے ڈر تو اللہ دا خوف کھا کے جیڑا آدمی آنسو گرا دیندہ ہے رو پیندہ ہے اللہ رب العالمین اس بندے نو قیامت دے دن جہنم دی اگ تو محفوظ فرما لے گا رونا کئی قسمہ دا ہے انسان زندگی دے اندر روندہ ہے آنسو بہاندہ ہے کوئی دوست اپنے دوست دی جدائی دے اندر آنسو بہا لیندہ ہے کوئی باپ اپنے بیٹے دی جدائی اندر صدمے اندر آنسو بہا لیندہ ہے کوئی اولاد اپنے ماں باپ دی جدائی دے صدمے دے اندر آنسو بہا لیندہ ہے اور بعض دفعہ آدمی بڑی خوشی دے اندر آ جائے تے خوشی دے اندر بھی انسان دیاں اکھاں دے وچوں آنسو نکل جایا کرتے نے اور بعض رونے والا منافقت دا رونا بھی روندا ہے ویسے ہی کوئی بات ہو جائے مرد ہوئے یا عورت ہوئے تے اکھاں دا پانی آنسو نکل جاندہ ہے بے شمار رون دیاں امام ابن قیم رحمت اللہ علیہ نے شکلہ بیان فرمایا نے لیکن سب تو بہترین رونا اور آنسو بہان والا وہ آدمی ہے جو اللہ کو ڈر کے رو جائے جس دے دل دے اندر اللہ دا خوف آ جائے اللہ دا ڈر پیدا ہو جائے اور اس دی اکھ دے وچوں آنسو دے قطرے نکل جان تو پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دو اکھاں جہنم دی آگ نہیں جکھن گیا ایک آگ دے ہو جیڑی سرحد تے پہرا دینے والی ہے دوسری آگ ہو جو اللہ دے خوف دے نال آنسو بہان والی ہے دو اکھاں آپ نے فرمایا
اے جہنم دے اندر نہیں جان گیا، اور دو قطرے ایسے اللہ نو پیارے نے، اللہ نو ایسے پسند نے، ایک قطرہ اللہ دی راہ دے اندر جہاد کردیاں خون دا نکل جائے، وہ بھی اللہ نو بڑا پیارا اور محبوب ہے۔ دوسری اک دا قطرہ جو اللہ دے خوف دے نال آنسو دا نکل جائے، یہ بھی اللہ نو بہت پیارا ہے۔ تو حضرات آؤ ذرا توجہ فرمانا، آج دی اس محفل اس مجلس دے اندر میں انشاءاللہ کوشش کرانگا اللہ دا قرآن زیادہ پڑھیا جائے، اور اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کس کس مقام دے میرے تیرے محبوب پیغمبر نے اللہ کو لو ڈر کے اپنے آنکھاں دے آنسو بہائے، کدھر قرآن سنایا ہے تو صحابی رو رہے نے، کدھر صحابی دی زبان وچوں محبوب قرآن سنیا ہے تب اللہ دے نبی آنسو بہائے، کدھر رات دیاں تاریکیاں اندر محبوب نے قرآن دی تلاوت فرمائی ہے تو تب اللہ دے نبی نے آنسو بہائے۔ ایک دن اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا اپنے گھر دے اندر تشریف فرمانے، میرے تیرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تو رحمت فرما چکے ہیں، دنیا تو تشریف لے جا چکے ہیں، عطاب نبی اللہ یہ بہت بڑے تابعی نے۔ ایک دن نال کچھ ساتھی امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے دروازے تے پہنچے، اماں جان نو آ کے عرض کر دینے، اے ساڈی اماں جان سانو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا کوئی واقعہ بیان کر کے سنا دیو۔ اے ساڈی اماں جان ساڈے محبوب پیغمبر دی زندگی دا کوئی انوکھا واقعہ ساڈے سامنے بیان کرنا۔ اللہ اللہ اس حال دے اندر بیٹھنے والے بھائیوں، اللہ میری ماں اور بہنوں اے علم ہے اگر کسے میری ماں بہن دا سر کا تاج دنیا تو چلا جائے، اس کا نام بھی آ جائے، زندگی کے کسے لمحہ دے اندر اس عورت دیا اکھاں وچوں آنسو نکل جاندے نے، عورت رو دیا کرتی ہے کہ زندگی کا ساتھی اس دنیا تو چلا گیا ہے، ایک عام شخص ہے، ایک عام انسان دے بارے عورت آنسو بہا جائے۔ اگر آپ ذرا سوچنا وہ ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا جو میرے پیغمبر دی بیوی ہے، جنہوں نے محبوب نے فرمایا عائشہ نال بڑا پیار ہے، عائشہ میری دنیا تے بھی بیوی ہے اور جنت دے اندر بھی میری بیوی ہوئے گی۔ او امی عائشہ جب میرے پاک پیغمبر علیہ السلام دا نام سنیا ہے، نہ جانے ماں عائشہ نو کیڑیاں یاداں ذہن اندر آ گئیاں، میرے محبوب دی زندگی دا کیڑا لمحہ، میرے پیغمبر دا کیڑا بول، میرے پیغمبر دیا کیڑیاں آداواں امی عائشہ نو یاد آئیاں۔ جب یہ سوال کرنے والے یہ سوال کیتا ہے سادے محبوب دی زندگی دا کوئی انوکھا واقعہ بیان کر دیو، تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا رون لگ پیندیاں نے، آدیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے، تے اماں جی فرماندے
فرماندیاں نے اے میرے بچیوں میں تانوں اپنے محبوب پیغمبر دی زندگی دا کیڑا کیڑا واقعہ سناواں اللہ دے نبی دی تے ساری زندگی بڑی انوکھی گزری ہے نالے روندیاں نے آنسو بہا رہیاں نے تے نال فرماندیاں نے یہ آئے میرے محبوب دی زندگی دا واقعہ سنن واسطے ایک رات میں واقعہ بیان کر دیواں اماں جی عائشہ فرماندیاں نے رات کا وقت میرے آقا میرے کو لیٹے نے بستر دے اپنی کربٹا بدل دے جا رہے بڑی بے چینی دے نال اللہ دے نبی کدی سجی کرور دے آقا کدی کبھی کرور دے ہو رہے بڑی بے چینی دے نال تھوڑی دیر گزری ہے رات کا وقت تے آقا فرمان دینے عائشہ میرا دل کر جائے میں اٹھ کے اپنے رب دی عبادت نہ کر لوا اماں جی عائشہ فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام عرض کر دیا اللہ دے نبی میں توانوں رب دی عبادت تے نہیں روک دی پر سونیا تواڈیاں جدائیاں بھی میں برداشت نہیں کر سکتی میں عبادت تو بھی نہیں روک دی پر سونیا تواڈیاں جدائیاں بھی میں برداشت نہیں کر سکتی اماں جی فرماندیاں نے میرے محبوب اٹھ بیٹھے مشک وچوں پانی لے آئے آقا نے وضو کر لے آئے وضو کر کے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم چٹائی تے کھڑے ہو گئے میرے تیرے آقا چٹائی تے کھڑے ہو گئے رات کا وقت آپ نے نماز پڑھنی شروع کر دیتی ہے اللہ دی عبادت وچ شغل ہو گئے وہاں میری معاشا جنا محبوب دی ایک ایک ادا نو رات نوٹ کر لے آئے اماں جی پروردیاں نے میں اپنے محبوب نو تک دی پئیاں محبوب نماز پڑھ رہے اللہ دی عبادت کر رہے عبادت کر دیا نماز پڑھ دیا آقا کھلوتے نے تے تدوی آنسو بہائی جاندے نے اللہ دے نبی روئی جا رہے رکوع گئے تے تدوی آنسو دیکھ دے بینے رات تک بہت سارا حصہ اللہ دے نبی دا اس طرح ہی روندیا گزر گیا ہے اللہ دی عبادت بھی کر رہے تے انہاں دل اندر اللہ دا خوف دے دارے آنسو بھی پہندے جا رہے روندیا ماں جی عائشہ فرماندیاں نے میرے آقا دے چہرے تے آنسو پہنے آپ دے آنسو دے نال میرے محبوب دی داڑھی تر ہو گئی ہے اینا نبی روئے نے کہ آنسو دے قطرے آپ دے سامنے کپڑے دے ڈھگن لگ گئے میرے آقا نماز پڑھ دے اللہ دی عبادت کر دے اینے آنسو بہائے نے تے ماں جی عائشہ فرماندیاں نے نماز تو فارغ ہو گئے تے آقا اپنی سجی کرور دے اوٹھے چٹائی تے پھر لیٹ گئے تے لیتے ہمیں میں کی تک نہیں ہاں میرا نبی روئی جا رہا ہے لیتے بھی اللہ دے نبی آنسوئی بہائی جا رہے ہیں ادھر فجر دی نماز کا وقت ہو گیا ہے جناب حضرت بلال رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے دروازے تے آئے نے سونیا نماز کا وقت ہو گیا ہے میرے پاک پیغمبر اپنی اس چٹائی تو اٹھے نے کہ انج دروازے دے آئے نے واہ بلال تیری محبت دا بھی کیا کہنا ہے میرے آقا جدو حجرے دے دروازے دے آئے نے تے میارے بلال نے
اپنی نظر کھولیاں نے تے میرے محبوب دے چہرے تے لگا لیاں نے. میرے نبی دا رو رو کے اکھاں سرخ ہو گئیاں نے, آنسو نظر آئے نے تے جناب بلال عرض کر دے نے محبوبہ کیوں نہ رو رہے ہو, اللہ دے رسول کیوں اتنے آنسو بہا رہے ہو. تے میرے تیرے آقا نے پتہ کی فرمایا, آقا فرماندے نے بلال آج رات میں قرآن دیا اینا ایتاں نے روا کے رکھ دیتا ہے. ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الألباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ربنا ما خلقت هذا باطلا سبحانك وقنا عذاب النار. اے بلال پیارے آج رات نہ ایتاں نے مینوں ہوا کے رکھ دیتا ہے. اگر رات پتہ لگے ہے میرے پاک پیغمبر اپنے رب کو ڈر کے راتاں نو آنسو بہاندے, اللہ کو ڈر کے نبی رو دیا کردا ہے. اگر ذرا غور کر لینا میرے تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرمانے تے آپ فرماندے نے میرے صحابہ عبداللہ بن مسعود کتے ہوئے, حضرت عبداللہ سامنے بیٹھے نے تے میرے آقا دے قریب آ گئے, آندے نے محبوب میں حاضر آ. تے میرے آقا نے فرمایا عبداللہ پیاریا میرے سامنے بیٹھ جا, اللہ جی دے نبی جی حکم کیے. میرے نبی فرمان لگے عبداللہ اج میرا دل کردا ہے مینوں رب دا قرآن پڑھ کے سنا دے. اللہ دے نبی اپنے صحابی نو کہہ رہے نے, استاد اپنے شاگرد نو کہہ رہے ہیں, اور لوگوں پیر اپنے مرید نو کہہ رہے نے. آقا فرماندے نے عبداللہ میرا دل کر گئے اج مینوں اللہ دا قرآن پڑھ کے سنا دے. تے حضرت عبداللہ جواب کی دیندے نے, آندے نے اللہ دے نبی جی اے قرآن اللہ نے تواڈے سینے تے اتارے ہے, محبوبہ قرآن تسی پڑھو تے میں بیٹھ کے سننا وا. تے میرے آقا فرماندے نے عبداللہ تے دل دی گل نا, اج میرا دل کر گیا میں تیری زبان وچوں اللہ دا قرآن سن لواں. تے میرے آقا دے سامنے حضرت عبداللہ اللہ دے قرآن دی تلاوت شروع کر لیندے نے, سورہ نساء پڑھن لگ پے. آپ فرماندے نے میں تے ادب نال انج اپنی نظراں نیویاں کیتیاں نے, اپنا چہرہ نیواں کیتا, قرآن پڑھی جانا, قرآن دی تلاوت میں کری جا رہا. تے پڑھ دیا فرماندے نے جدوں میں اس آیت پہنچیا وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا. آپ فرماندے نے جدوں میں اس آیت پہنچیا
اندر قیامت دا ذکر تے اللہ دے نبی فرماندے نے اے عبداللہ پیاریا قرآن دی تلاوت بس کر دے، اے عبداللہ تلاوت بند کر دے۔ حضرت عبداللہ فرماندے نے میں رک گیا، تلاوت بند کر دیتی ہے تے میں اپنی نظروں چکیا، میں اپنا چہرہ چک کے اپنے نبی دیے چہرے تے اکھاں لگائیا نے تے میرے نبی رو رو کے میں تے قرآن پڑھ رہا سا تے اللہ دے نبی دی آنکھاں وچوں آنسو بہ رہا سن۔ قرآن سن کے تذکرہ قیامت دا کے ہے تے میرے آقا زہروں کی دار روئی جا رہے ہیں۔ حضرات بتائے لگیا اللہ دا قرآن ایسا انہوں اگر دل لگا کے پڑھیا جائے، انہوں سمجھ کے پڑھیا تے سنیا جائے تے بندہ رون تو بغیر رہ ہی نہیں سکتا۔ ایک اللہ دا قرآن کی کہہ رہے ہیں، اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ انما المؤمنون الذین فرمایا ایمان والے ہونے اذا ذکر اللہ وجلت قلوبهم جب انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے وجلت قلوبهم تے انہاں دے دل ڈر جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ فرمایا ایمان والے ہونے جب انہاں دے سامنے اللہ دے قرآن دیا آیتاں پڑھیاں جاندیاں نے، قرآن پڑھن والا قرآن پڑھدا، سنن والا سندا تے اللہ فرماندے نے انہاں دے ایمان ود جاندے نے۔ قرآن لگن نال پڑھ دے سننا اللہ دے محبوب پیغمبر تشریف فرمانے آپ دے سامنے آپ دا پروانہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بیٹھے نے تے آقا فرماندے نے اے ابی پیاریا جی اللہ دے نبی جی حکم فرماؤ تے میرے آقا فرمان لگے او بھائی مینوں اللہ دا قرآن اج میں تینوں اللہ دا قرآن پڑھ کے سنانا ہے۔ اے بھائی پیاریا بیٹھ جاؤ میں تینوں اللہ دا قرآن پڑھ کے سناواں۔ میرے نبی نے کیوں یہ گل آکھی ہے نال فرماندے نے اے بھائی پیاریا اج اللہ نے مینوں تیرا نام لے کے آکھیا ہے، اج اللہ نے مینوں تیرا نام لے کے کہا ہے کہ میرے بھائی میرا قرآن پڑھ کے سنا دے۔ جناب حضرت ابی رضی اللہ تعالی عنہ جب بات سن دے نے آندے نے محبوبہ میرے رب نے میرا نام لے کے آکھیا ہے۔ آقا فرماندے نے ہاں ابی اللہ نے تیرا نام لے کے آکھیا ہے۔ جب یہ بات دل میں جائی اے بات سنیے تے ابی خوشی نال رون لگ پیندے نے کہ میں کڈیاں قسمتاں والا میں کڈیاں قدراں والا جنوں رب ذوالجلال عرش تے بیٹھے یاد پہ کردا ہے تے اللہ نے میرا نام لے کے آکھیا ہے اوے میرے ابیرا کر دے
فرمایا فاذکرونی اذکرکم، تو اپنے رب کو یاد کرنا، رب تینوں یاد کرے گا۔ حضرت ابی خوشی دے جائے میں تے رون لگ پے، خوشی نالا سبحان لگ پے، پتہ لگیا کبھی بندہ خوشی نال ہوئی آنسو بہا لینا۔ جب میرے پاک پیغمبر علیہ السلام نا حضرت ابو بکر نو ہجرت دی رات بھرمایا، ابو بکر تیاریاں کر لے، اللہ دی طرف آدر آ گیا ہجرت کرن دا، تے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عرض کر دے محبوبہ میرے واسطے کی آدر ہے، اللہ دے نبی میرے واسطے کی حکم ہے، تے میرے آقا فرماندے نے اے ابو بکر پیاریا اللہ نے تینوں میرے سفر دا ساتھی بنا چھڈیا ہے، ابو بکر تو میرے نال جائے گا۔ جب حضرت ابو بکر گل سنتے نے خوشی دی لہر آ گئی ہے، آپ رو لگ پیندے نے، اکھاں وچوں آنسو نکلے نے، تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اس تو پہلے مینوں نہیں سی پتا، میں تے سمجھ دی سا بندے نو غم آئے تے تد روندا ہے، پریشانی آئے تے تد روندا ہے، مینوں اج پتہ لگیا ہے کہ بندہ خوشی وچ بھی آئے تے تد بھی آنسو بہا جاندا ہے۔ میرے آقا فرماندے نے بھائی میں تینوں اللہ دا قرآن پڑھ کے سناواں۔ حضرت ابی بیٹھ جاندے نے تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دے قرآن دی تلاوت شروع کر دے نے، لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین حتی تأتیہم البینہ۔ میرے آقا تے سورت پڑھ رہے ہیں، اللہ دے نبی تے قرآن دی تلاوت کر رہے ہیں، حضرت ابی سن دے اکھاں وچوں آنسو نکلن لگ گئے، نبی دا پروانہ روئی جا رہے ہیں، آقا قرآن پڑھ رہے ہیں تے صحابی روئی جا رہے ہیں، حضرات بتائے لگے ہیں میرے محبوب پیغمبر اللہ کو ڈر کے آپ بھی آنسو بہاندے، آپ بھی روندے، راتاں نوں روندے، دن بھی نبی آنسو بہاندے، ایک دن اماں جی نے اماں میرے پاک پیغمبر دی پیاری صحابیہ حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے مسجد نبوی اندر صحابہ بیٹھے نے تے اللہ کے نبی اپنے صحابہ نو واعظ و نصیحت فرما رہے ہیں، آقا خطبہ دے رہے نے، اللہ کے نبی واعظ فرما رہے ہیں تے اماں جی اسماء فرماندیاں نے نبی پاک اپنے بیان اندر موت دا ذکر چھیڑ لیا ہے، اللہ کے نبی نے قبر دا تذکرہ شروع کر لیا ہے، میرے آقا تذکرہ قبر دا کر رہے ہیں، آقا فکر آخرت دا ذکر کر رہے ہیں، ماں جی اسماء فرماندیاں نے صحابہ تے ایسی کبیت ہو گئی ہے، اور صحابہ جدوں میرے پیغمبر دا بیان سن دے، میرے پیغمبر دی زبانوں واعظ و نصیحت سن دے، تے صحابہ اس طرح بیٹھے ہوں گے جس طرح سرا تے کوئی پرندے بیٹھ گئے نے۔ میرے آقا اے آخرت دا اللہ دے نبی ذکر کر رہے ہیں، اگر آقا جتے فرق ہی بڑا بن گیا ہے، اج جلسہ ہوئے پروگرام ہوئے بیان کرنے والا بھی سمجھ ہے، میں ایسی بات کرا کہ لوگ ہنس دے
نظر آ جاؤ، میں ایسی بیات بیان کرا لوگ مسکراندے نظر آ جاؤ، اور تو جلسے درساں وچ ویکھیا ایسے ایسے خطاب دے لوگ ہسدے نے، اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ بعض دفعہ تے کہن والے یہ بھی کہہ دیندے نے اسا جلسہ بھی سن لیا تے شوقی خواندہ اسی انداز بھی ویکھ آئے ہاں، نا میرے امیرا میرے نبی دے صحابہ دیاں مجلساں دی کثیت نہیں سی ہوندی۔ اما جی اسماء فرماندیاں نے نبی پاک جدوں بیان کر رہے سن آقا نے قبر دا ذکر چھیڑیا تے صحابہ دی کثیت ہو گئی ہے، اونچی اونچی آوازاں نال مسجد نبوی دے اندر صحابہ دیاں چیخاں نکلن لگ گئیاں نے، صحابہ دیاں سسکیاں بلند ہو جاندیاں نے، ایویں صحابہ روئے نے، ایویں سسکیاں دیاں آوازاں بلند ہو گئیاں نے کہ ماں جی اسماء فرماندیاں نے مینوں اللہ دے نبی دا اگلا بول بھی نہ سنا سکے، میں وہ بھی بول نہ سن سکی، کول بیٹھن والے نو پوچھ لیا کہ اللہ دے نبی نے فرمایا کی ہے، اگر ذرا سوچ لئی ساڈے دل اندر بھی کوئی اللہ دا خوف تے ڈر کسے ویلے آیا، اساں بھی کدی اپنیاں غلطیاں تے گناہاں نو یاد کیتا ہے کہ نہیں؟ میرے آقا صحابہ صوفہ دے اندر اے ساتھی بیٹھے نے، میرے آقا تشریف لے آئے نے تے آقا پتائی کی فرماندے نے اے آپس اندر آخر انسان نے آپس وچ گفتگو کر رہے نے، مسکرا رہے نے، ہنس رہے نے تے میرے آقا نے فرمایا اور میرے صحابیوں جو کچھ میں سننا وا اگر تسی سن لو جو میں دیکھنا میرے صحابہ تسی دیکھ لو تے فرمایا تسی ہسو کٹ دے رو زیادہ، تسی ہس دے کٹ نظر آؤ تے رو دے زیادہ نظر آؤ تے نال میرے آقا نے قرآن دی آیت پڑھی ہے آفا من حاضر حدیث تعجبون وتضحكون ولا تبكون۔ قرآن سن دے ہوندے ہس دی اور روندے کیوں نہیں؟ اللہ ذوالجلال دی قسم ہے صحابہ تے اتنا اثر ہو گیا ہے، میرے نبی دی اس بات دا اتنا اثر ہویا ہے، اوتھے صحابہ بیٹھے نے تے انج اپنے کپڑے اپنے چہرے تے پا لے، کپڑے چہرے تے پائے نے تے صحابہ رونا شروع ہو گئے نے، جب صحابہ اللہ کو ڈر کے روئے نے انہاں دے آنسو نکلے نے تے میرے نبی دی آنکھاں دے بھی آنسو نکل گئے نے۔ اگر آقا میرا سی کیوں نہیں اپنے دل دے اندر اللہ دا خوف پیدا کر دے، اللہ دا ڈر پیدا کر دے، میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور لوگوں جیڑا بندہ اللہ کو لو ڈر کے اپنی آنکھاں وچوں آنسو گرا لے گا وہ بندہ جہنم دی اگ وچ نہیں جا سکدا، اونی دیر نہیں جا سکدا، اور جنی دیر مجھ گاہ دے تھنا وچوں دودھ نکلیا واپس نہ چلا جائے، اور جویں نکلیا دودھ واپس تھنا وچ نہیں جا سکدا، اللہ تو ڈرن والا اللہ دے سامنے رب دا خوف پیدا کر کے آنسو بہان والا بندہ بھی جہنم وچ نہیں جا سکتا۔ اگر آپ کتنی بڑی بات ہے میرے محبوب
پیغمبر علیہ السلام نے فرمایا رجل ذکر اللہ خالیا ففاضته عیناہ، فرمایا جیڑا بندہ تنہائی دے اندر بیٹھ گئے اللہ نو یاد کر رہا ہے، تنہائی اندر بیٹھ گئے اللہ کا ذکر کر رہا ہے، اللہ ذوالجلال دے پیغمبر فرماندے نے جیڑا تنہائی وچ بیٹھ گئے اللہ نو یاد کر کے اکھاں وچوں آنسو گرا لے گا، اکھاں وچوں آنسو نکل گئے۔ میرے آقا فرماندے نے قیامت والا دن ہوئے گا اللہ ذوالجلال فرمان گے اے راتاں تے دناں نو کلا بیٹھ کے رون والا میرے کو ڈر کے آنسو بہان والا اے او بندہ ہے، فرمان کے میرے فرشتے ہو اس میرے بندے نو لیا کے اج میرے عرش دے سائے تھلے کھڑیا کر دیو۔ لوگوں جدو کوئی سائے باہر نہیں ہوئے گا اللہ تنہائی اندر رون والے بندے نو تنہائی اندر اللہ تو ڈر کے آنسو بہان والے بندے نو میرا رب قیامت نو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا۔ اس واسطے ویرا رویا کر ان تے اگے آخری عشرہ آن والے تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا لوگوں گل فکر دیے نا میری تیری ماں پہنوں تے فکر لگیا عید آ رہی ہے، عید قریب میں دنیا دی خریدوں فروخت کر لا، کپڑے خرید لا، چوڑیاں خرید لا، اپنا قیمتی وقت رمضان دے مہینے دا انجی برباد ہوندا جا رہا ہے۔ اے تے گل فکر دیے جوڑے ہم دا فکر لگیا میری ماں بہنوں دنیا دا مال خریدن دا فکر لگیا میری ماں تے میری بہنوں اللہ نہیں پتا عید ویکھنی بھی اللہ نصیب کرے کہ نہ کرے، جوڑے پہننے اللہ نصیب کرے کہ نہ کرے۔ ماں جی عائشہ دا کی فکر ہے آ رمضان دا مہینہ آخری عشرہ آن والا ہے تے اماں جی آندیاں نے اللہ دے نبی جی اس آخری عشرے اندر میں اپنے رب کو منگا گی۔ اللہ دے نبی میں جاگ دیا راتاں نو جاگا تے اپنے رب کو کی منگا تے میرے آقا فرماندے نے ایشا رب کو منگیا کر اپنی زبانوں پڑھیا کر اللہم انکا غفور اللہم انکا غفور تحب العفو فاعف عنی اللہم انکا غفور تحب العفو فاعف عنی۔ اللہ تم معاف کرنے والے معافی نو پسند کرنا کہ اللہ تم میں بھی معاف فرما دے۔ میرے نبی نے کتنے پیارے کلمے اپنی بیوی سیدہ عائشہ نو سکھلا دیتے ہیں۔ اس واسطے او میری ویرا او اج دا درس سننے والے کل پرسوں تک رمضان دا آخری عشرہ شروع ہو جائے گا۔ یہ اماں جی فرماندیاں نے آخری عشرے دے اندر اللہ دے نبی بہت کثرت دے نال اللہ دا ذکر تے عبادت کر کے گزار دے۔ اے دعا پڑھیا کر اللہ کو معافیاں مانگ لیا کر میں بھی گناہگار تے گناہگار تو بھی ہے اپنے گناہ رب کو دنیا تے رو رو کے بخشواتے چلا جانا۔ اور صحابہ رو رہنے کون صحابہ جنہوں نے جنتیاں بشارتا میرا محمد مصطفیٰ دے کے چلا گیا ہے۔ حضرت
حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے متعلق آندا ہے آپ جدوں فجر دی نماز پڑھاندے نے تے نماز پڑھاندیاں سورہ یوسف تلاوت کر رہے ہیں تے جناب عمر رضی اللہ تعالی عنہ جدوں قرآن دی ساتھ پہنچے نا انما اشکو بسی و حزنی الی اللہ انما اشکو بسی و حزنی الی اللہ حضرت عمر ساتھ پہنچ دینے سسکیاں دیا نماز پڑھان دیا آوازاں شروع ہو گئی نے کہ ساتھی فرماندے نے بجلیاں سوا تک رہی حضرت عمر دے رون دی آواز آ رہی ہے آپ دے سسکیاں دی آواز آ رہی ہے کون عمر جندہ محل میرے محمد ویکھ کے آ گئے جنت دیاں بشارتاں پان والے حضرت عمر ایک دن رات نو نکلے نے انہاں دی خلافت دا دور دورا ہے انج چکر لگا رہے نے مدینے دیاں گلیاں بازاراں اندر حضرت عمر پھردے ایک دروازے دے کولوں بھی گزر ہویا تے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی نے حضرت عمر رک گئے نے باہر کھلو کے اللہ دا قرآن سن دے جا رہے نے اندر قرآن پڑھن والا اللہ دا قرآن پڑھ رہا ہے سورہ طور دی تلاوت کر رہا ہے پڑھن والا پڑھتا جا رہے ہیں حضرت عمر سن دے جا رہے ہیں تے پڑھ دیا جدو اس حد تے پہنچے ہیں ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع ما له من دافع پڑھنے والا جدو قرآن دی نصرت پہنچے آئے حضرت عمر دے کرنا دی اندر یہ آواز بہ گئی ہے امام ابن کثیر رحمت اللہ علیہ اس آیت تحت لکھ دے میں کہ حضرت عمر دے کرنا اندر جدو قرآن دی آیت پہنچی ہے کہ قیامت دے عذاب دا نقشہ کھاندے سامنے آ گیا ہے جہنم دا منظر کل سامنے آ گیا ہے تے میرے عمر قرآن دی آیت سن کے رو لگ پے حضرات اینا روئے نے کہ عمر پیارا اس دیوار دے نال ٹیک لا کے بیٹھ جاندے نے تے بیٹھیا بھی روئی جا رہے نے اسلم غلام نالے آندے نے میں عمر پیارے آندے انج کندے تے ہاتھ رکھے ہے تے اللہ دے خوف دے نال انج آپ دا جسم کمدا پیا ہے جویں کوئی بیمار بندہ کمدا ہے تے غلام انج کندے تے ہاتھ رکھ کے آندے نے امیر المومنین کنی کو دے رو گے اٹھو نہ میں تانوں لے چلا انج غلام نے پکڑیا ہے او لوگوں کبھی سوچیا تے کر سارا قرآن پڑھ جانے راتاں نو قرآن پڑھ جانے دن ویلے تلاوت ہو رہی نے ساڈی اکھ وچوں تے کدی پانی دا قطرہ نہیں نکلیا کیوں نہیں نکلیا اساں قرآن نو سمجھ کے پڑھیا ہی نہیں قرآن نو جان کے پڑھیا ہی نہیں قرآن دا ترجمہ اگر جان کے پڑھیا جائے تے قرآن پڑھ کے رون تو بغیر رہ ہی نہیں سکتا قرآن دا ترجمہ جان کے نبی دے صحابہ نے پڑھیا تے چیخاں نکل جاندیاں صحابیات پڑھ دیاں تے صحابیات دیاں چیخاں نکل جاندیاں اے غلام نے کندیاں تو پڑھیا کہن لگے حضرت عمر
رضی اللہ تعالیٰ عنہ انج پکڑ کے لے جا رہے ہیں تے فرماندے نے آپ دے قدم مبارک زمین تے گھسیٹ دے جاندے نے اپنے قدماں تے کھلون دیاں طاقتاں نہیں رہ گئیاں ہمتاں مک گئیاں نے او لوگوں کون مارے جنہاں دے متعلق آندا ہے اگر چمڑے اتے پیر رکھ دیندے تے کئی بندے آپ دے پیراں تھلوں چمڑا کھچ دے سر تے چمڑا کھچیا نہیں سی جاندا پھٹ جایا کردا سی لیکن اللہ دا خوف تے ڈر پیارے عمر دے دل اندر نہ آیا اتنا اثر ہو گیا میرا بہادر عمر روئی جا رہے آنسوئی بہائی جا رہے تے گھر پہنچایا گیا ہے میرا عمر گئی دن تر 4-5 دن لیتے آ رہے ہیں تے لوگ آندے نے عمر کیڑی بیماری لگ گئی ہے حکیم لے آئیے ڈاکٹر لے آئیے تے حضرت عمر کی آندے نے اور لوگوں جیتے دنیا دی بیماری لگی ہوئے تے عمر دا کوئی حکیم علاج کر جائے بیماری عمر نو دنیا دی لگی ہوئے تے کوئی ڈاکٹر میرا علاج کر جائے عمر نو تے بیماری آخرت دی لگ گئی ہے آخرت فکر میں نہ روایا اور میرے ابیرا پھر میں کیوں نہ کہہ جاؤں رو تے بندہ لیندہ باپ فوت ہو جائے تے بچہ رو لیندہ بچہ فوت ہوئے تے باپ رو لیندہ ماں دا جنازہ اٹھے تے بچی رو لیندی ہے بیٹی دا جنازہ اٹھے تے ماں بہا لیندی ہے استاد دا جنازہ اٹھے شاگرد رو لیندہ شاگرد دا جنازہ اٹھے استاد رو لیندہ پیر دا جنازہ اٹھے مرید رو لیندہ مرید دا جنازہ اٹھے پیر رو لیندہ اور یار سجن فوت ہو جائے تے یار سجن رو لیندے نے بھائی گبرو دا جنازہ اٹھ جائے پہنا صبح لیندی ہے آئے رونا صبر دے خلاف نہیں میرے پیغمبر دے بیٹے ابراہیم دا ابراہیم فوت ہوئے نے اللہ دے نبی بھی رو رہے نے آنسو بہا رہے نے میرے پیغمبر نو خدیجہ فوت ہوئی نو بڑا وقت گزر گیا ہے تے خدیجہ دا ہار ویکھے ہے نبی یاد کر کے خدیجہ نو رو پہنے میرے پیغمبر اپنی بیٹی ام کلثوم دی قبر تے بیٹھے نے تے بیٹی دی قبر نو ویکھ کے رو لے آئے اور بندیا روندا تے ہے یہ کوئی باپ دی وجہ نال کوئی بیٹی دی وجہ نال کوئی یارا سجنا دی وجہ نال پر وہ قسمتاں والا بندہ جیڑا روندا ہے تے اللہ کولوں ڈر کے رو لیندا ہے روندا ہے تے اپنے گناہاں نو یاد کر کے روندا ہے اپنی غلطیاں نو یاد کر کے روندا ہے تے قبر دیا کنڈاں نو یاد کر کے روندا ہے اور روندا ہے تے کفن دی تیاری نو روندا ہے تے میدان محشر دی اور تپش دی وجہ نال روندا ہے روندا ہے بندہ پل صراط تو گزرن دا ویلا یاد کر کے روندا ہے او بندیا رو لیا کر کبھی جہنم دا خیال دل وچ لیا کے رو لیا کر ماں جی عائشہ ایک دن بیٹھیا نے معیوب کی کے قالت ذکرت النہارا فبکیت فہل تذکرون اہلیکم یوم القیامہ اما جی بیٹھیا نے بیٹھیا دل وچ خیال جہنم دی اگ دا آ گیا ہے ماں جی بیٹھیاں نے بیٹھیاں جہنم دی اگ دا منظر آ گیا ہے خیال دل وچ آیا تے میری تیری ماں عائشہ بہ کے رو لگ پیا نے تے میرے آقا تشریف لے آئے نے آقا فرماندے نے عائشہ
کیوں آج رو رہی ہے؟ عائشہ کی ہوا ہے؟ محبوب فرماتے نے عائشہ آج آنسو کیوں بہا رہی ہے؟ تے میری ماں عائشہ نے اے نہیں فرمایا اللہ دے نبی نے تواڈے گھر زندگی گزاری ہے تے مہینے دے مہینے فاقے کٹنی ہاں. میری ماں عائشہ نے یہ نہیں آکھیا. حالانکہ امی عائشہ فرمادیاں نے پیغمبر دے گھر اندر دو دو مہینے گزر جاندے تے چولہے وچ اگ بھی نہیں سی بلدی. اگ بلدی کیویں؟ گھر پکان واسطے کوئی چیز نہیں سی ہوندی. میرے آقا نے مال نال دولت نال محبت نہیں کیتیاں. اللہ دے نبی نے مسکینی نو پسند کیتا ہے تے ماں جی فرمادیاں نے کھجور کھا کے گزارا کر لیندیاں, ستو پی کے گزارا کر لیندیاں. میری ماں عائشہ نے دنیا دی وجہ تو آنسو نہیں بہائے. یہ نہیں آکھیا کہ عالیشان کپڑے نہیں ملے تھے میں رو لواں. میری ماں میری بہن تیریاں تیاریاں عیدیاں نے, امی عائشہ دیاں تیاریاں آخرت دیاں نے. تیرے فکر سوٹاں دے نے, تیرے فکر چوڑیاں دے نے, تیرے فکر سونے تے چاندی حاضر کرن دے نے. تے اماں جی عائشہ دا فکر کیے آندیاں نے سونیا بس بیٹھی دا تے بیٹھیا بیٹھیا جہنم دی اگ دا خیال آیا. اللہ دے نبی اس خیال نے مینوں روا کے رکھ دیتا ہے تے نال میں سوچیا اے اوکھے ویلے پتہ نہیں ساڈا نبی رکھے گا کہ نہیں. میرے آقا نے فرمایا عائشہ میں تانوں یاد ضرور کراں گا پر تین مقامات ایسے ہون گے عائشہ انہاں تے کوئی کسے نو یاد ہی نہیں کر سکے گا. عمل تو لیا جانا ہے تے کوئی یاد نہیں کرے گا. عمل نامہ ہاتھ وچ پکڑایا جائے گا کوئی کسے نو یاد نہیں کرے گا. ہر بندے نو اپنا فکر ہے جہنم تے جری پل پل سرا دے اوندے تے جدوں گزرنا اودوں بھی کسے نے یاد نہیں کرنا. ہر بندے نو اپنا ہی فکر لگیا ہونا ہے. اور میرے بھائی کیویں ہو سکتا ہے تنہائی اندر بندہ بیٹھے اودی زندگی دے گناہاں دا اودے سامنے رجسٹر آ جاندا ہے. راتاں نوں چھپ کے غلطیاں کیتیاں او بھی سامنے آ جاندیاں نے, دن ویلے گناہ کیتے وہ بھی سامنے آ جاندے نے. اللہ دیا نافرمانیاں بغاوتاں کیتیاں بندے دے سامنے نقشہ آ جاندا ہے تے کی پتہ ہی کدوں تیری زندگی دی تار ٹوٹ جاوے. کیوں نہیں گناہ بخشواندا؟ رب کتنا مہربان ہے. فرمایا میرے بندیا میرے کولوں ڈر کے تیری آنکھ وچوں پانی دا قطرہ نکل جائے. حالانکہ جہنم دی اگ بڑی تیز ہے, اندے تے سمندر دا پانی پہ نہیں بجھ سکدی, دریاواں دا پانی پہ نہیں ختم ہو سکدی, آسمان دی بارش دا پانی پہ نہیں ختم ہوندی. او بندیا تیری اکھ دے پانی دی کڈی قدر و قیمت ہے. فرمایا میرے بندیا میرے کولوں ڈر کے تیری اکھ وچوں پانی دا قطرہ نکل جائے گا تے میں رب تیرے اوپر ایڈی تیز جہنم دی اگ نو حرام کر دیواں گا. تے پھر میرا شیخ القرآن یاد آ گئے. فرمایا کر دے سن سیومی دوزخ پیا پتھر جلابندا, سیومی دوزخ پیا پتھر جلابندا, شور پہاڑا وانگو شور مچاوندا, ویکھ کے نبیاں دا وی جیجے گھبراوندا. اوئے دیوانی خلقت عقل گواہیا وچ میدان دوزخ آن کھلو گیا. سبنا دا جی وچ مٹھی دے ہو گیا
وچ میدان دوزخ آن کھلو گیا سب نام دا جی وچ مٹھی دے ہو گیا اے مان تن ٹوٹا سب اج تاک تک ہو گیا بھول گئے میں سجن خلقت دس دی برائیا بہناں نو چھڈ دیتا اس دل بہناں نو چھڈ دیتا اینا سکیاں پراواں نے یاد نہ کیتا یار آئے دوست اشناواں نے سٹ دیتا روندائی بچہ جم دیا ماواں نے پتر نو یاد نہیں اج کدھر گئی مائیا کوئی نہیں جے وارو بندا کوئی نہیں جے وارو بندا اے جند نو مانیتا لگی تے کھٹ ملنا نہیں پانیتا دور ایک حوض دسدا دور ایک حوض دسدا سونے نبی حقانی دا پر پتہ نہیں ساگی کوثر اج قیمت کی بھائیا جانی گمان پئیے جانی گمان پئیے تیری کی ذات نہیں ایک دن آنی تینوں قبر وچ رات نہیں جانی گمان پئیے تیری کی ذات نہیں ایک دن آنی تینوں قبر وچ رات نہیں قبر وچ پا کے کوئی بھی اج پوچھے نہ وقت نہیں کنا دے پرید تو سنگ ملائیا جتھی آسمانوں احمد سرور نو آئیا اس واسطے میرے بھائیوں میرے بزرگوں آج وقت ہے رول ہے رب اگے بیٹھ گئے آج جڑیاں راتاں آ رہی ہم نے انہاں راتاں نو کرکٹ کھیل کے برباد نہ کری انہاں راتاں نو تاش کھیل کے برباد نہ کرنا خدا دا واسطہ ہے انہاں راتاں نو کھیل تماشی اندر برباد نہ کرنا میری ماں میری بہن انہاں قیمتی راتاں نو بازاراں وچ پھر کے ضائع نہ کرنا مجلساں لگا کے ضائع نہ کرنا ارادہ گزرن اللہ دا قرآن پڑھ دیا ارادہ گزرن اللہ دا ذکر کر دیا ارادہ گزرن رب کو بیٹھ کے استغفار کر دیا رب کو بیٹھ کے معافیاں منگ دیا اور تنہائی اندر میری ماں رب کو ڈر کے رو لے تنہائی اندر نوجوانہ رب کو بیٹھ کے آنسو بہا کے اپنے گناہ معاف کروا لے تیرا اج دا رونا قبر وچ کم آ جائے تیرا اج دا رب کو ڈر کے رونا کل قیامت نو تیرے کم آئے گا اگر اج نہ ہویا اج نہ آنسو بہائے اللہ کو ڈر کے اج نہ ہویا اج آنسو نہ بہائے وقت آنے والے بڑا روئے گا میرے نبی نے فرمایا بد نصیب بندہ قبر قیامت والے دن جدو جہنم دی اگ میں جائے گا بڑا روئے گا اینا روئے گا اینے
اس کام ہے آج روح تنہائی اندر اپنے گناہوں یاد کر کے موت دا فکر کر کے قبر دیاں کنداں دا فکر کر کے قبر دی اندھیر کوٹھڑی دا فکر کر کے رو قبر دے شکنجے نو یاد کر کے رو جس قبر دے متعلق میرے نبی نے صحابہ دے سامنے بیٹھ کے فرمایا میرے صحابہ اللہ دا باغی اللہ دا نافرمان کافر بے ایمان جدو قبر میں جائے گا حساب و کتاب ہوئے گا حساب اندر فیل ہو جائے گا اللہ قبر نو حکم کرے گا میرا باغی آیا ہے میرا نافرمان آیا ہے نماز تو تارک آیا ہے نماز تو غافل آیا ہے اللہ دے ذکر تو غافل آیا ہے میرا رب قبر نو آدر دے گا اور اس مجرم واسطے تنگ ہو جا اینو دبال ہے آئے نبی پاک نے صحابہ اندر بیٹھ کے اپنے دونوں ہتھاں دیاں اگلا پا کے فرمایا اور دوگا جیڑا رب دی نافرمانی کرتا کرتا مر جائے گا قبر اتنی دبائے گی کہ سجے پاسے دیاں پسلیاں کبے پاسے میں اس طرح پنس جان گیا اور اتنا چیخا مارے گا ایک ہتھوڑا پکڑ کے اس نو مارن والا ماردا جا رہا ہے میرے محبوب نے فرمایا اگر وہ ہتھوڑا اور لوہے کا ہتھوڑا زمین تے آ کے کسے پہاڑ تے ماریا جائے پہاڑ ریزہ ریزہ ہو جائے اے اللہ اے بد نصیب بے نماز اللہ تباہی رب تے نافرمانو قبر اندر مار بہ رہی ہے ان دی چیخوں پکار ہر چیز سنتی ہے نہیں سنتا تے انسان نہیں سنتا ان دیاں چیخاں نہیں سنتا تے جن نہیں سنتا اور تو سن جاندا اپنے مردے ہنو تو قبر اندر دفن نہ کردا محبوب نے فرمایا رب تباہی نہ فرمان قبر اندر جائے گا ان دی قبر دے سب تے ٹھومے چھڑ دیتے جان گے اور قبر دا سب اگر قبر دا ٹھوما اگر دنیا دی اندر آ کے ایک پھونک مار دے نبی نے فرمایا دنیا دیاں ہریاں چیزاں ہی خشک ہو جائے اجے بھی تیرے دل اندر رب دا ڈر اور خوف نہ آئے نہ تیرا بھائی تیرے کم آئے قبر اندر نہ تیرا باپ تیرے کم آیا نہ جنہ یارا دوستہ دے نال اور قیمتی راتاں تو برباد کی دیا رب دے ذکر تو غافل رہ کے نماز تو غافل رہ کے اینا یارا سجنا تے تینو قبر وچ پا کے مٹی پا کے ہاتھ چاڑ کے کر چلا جا رہے کسے چاہتی نہیں بھانی سانے یار نال کی بڑھ رہی ہے میرے بیٹے نال کی بڑھ رہی ہے جو کرنا ہے قبر میں سو پا لے گا جو کرے گا کل قیامت نو رد کو رو اندہ عجر پا لے گا نیک عمال کر دیا موت آ گئی قیامت نو جنت دا حقدار رب بنا دے گا رب دی بغاوت نہ فرمانی اندر زندگی برباد ہو گئی قیامت نو جہنم دا حقدار بن جائے گا یہ فیصلہ تو کرنا ہے اپنا انتخاب تو کرنا ہے کہ آخرت دی ہمیشہ والی زندگی آرام دے جنت مل جائے یا جہنم دی اگ دا ٹھکانہ مل جائے جو کرے گا نیک اعمال کثرت نال کر جا رب دی رحمت دا سوال بھی کریا کر میرا خالق تینو جنت نصیب کر دے گا اگر رب کو نو ڈر کے نہ گیا اللہ دے حکماں دی پابندی کر کے نہ گیا پھر جہنم دا بالن بن جائے گا اللہ کو دعا ہے اللہ مینوں تے تانوں اپنے کولوں ڈرن والا بندہ بنا دے اپنے اگے بیٹھ کے رون والا آنسو بہان والا بندہ بنا دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین میں اصل بھی اندر حضرت مولانا حافظ قاری عبدالرحمن صاحب حافظہ اللہ یہ جنہیں میرا امتحان لے رہے ہیں کہ میں ایک بول بول کے چلا گیا
کہ جدو ضرورت پیش آئے گی میں حاضر ہاں. ٹھیک ہے امتحان تے ضرور ہے لیکن اصل دے اندر دن رات دا پروگرام. آج بھی ایک میرے دوست دی مسجد وچ پروگرام سی بڑا ہی محبت کرن والا. پچھلے درس تے بھی ایک دوست دی مسجد وچ پروگرام آندیا معذرت کر کے آیا. آج جا کے اس بھائی کو معذرت کرنی ہے کہ میں حاضر نہیں ہو سکیا. اس واسطے بھائیوں بزرگوں میں اپنے احباب دے حکم دے نال حاضر ہو جانا. اللہ میرا آنا سنانا قبول فرما لے. اور ایک درخواست کر دیاں گا کہ میں فقیر ہوں اپنی دعاواں وچ یاد رکھیا جے. اصل دے اندر میرے دل دا بائی پاس بھی ہویا ہے, اٹیک ایک دفعہ ہویا ہے, دل دا بائی پاس بھی ہویا ہے. اللہ دے فضل نال جدو دل دا بائی پاس ہویا سی 2-4 سال پہلے تے رمضان تو 1 مہینہ پہلے میرے دل دا بائی پاس ہویا. رمضان دا مہینہ آ گیا. میں ڈاکٹر نے کہا کہ جناب جی اجازت ہوئے تے میں رمضان دے جمعے پڑھا لاں. کہنے لگا جی 1 مہینہ ہویا تے اپنی صحت ویکھو زخم ویکھو کدی بھی یہ نہ سوچیا جی. میں بیٹھیا سوچیا اللہ یہ تو میں موت دے تختے تو واپس لے آندا تو رمضان دے جمعے لوگ کتنی محبت شوق نہ لان گے اور پتہ نہیں کیڑے لوگ ساڈے واسطے غیبی دعاواں کردے نے. میں اللہ دے فضل اللہ رمضان دا اے پہلا خطبہ شروع کیتا ہے. 4 خطبے اللہ دی توفیق نال اسی طرح ہی بیان کیتے پروگراماں تے بھی جاندا رہا. ہن بھی اللہ توفیق دے رہا ہے. بس دعاواں دا میں محتاج ہاں. میرے واسطے دعا فرما چھڑنا. اللہ جتنی عمر جتنی زندگی بقایا ہے اللہ دین دی خدمت